ایک پلڑے تے برائیاں بے پلڑے، برائیاں حسن زیادہ تے اچھائیاں حسن گھٹ۔ اللہ فرمائے سی ملائکہ کو پکڑو کو گرفتار کرو گن ونجو کو جنت، اور ہاتھ کڑیاں لاگ ویسے فرشتے گن کے ویندے پے حضور جو دیکھ سن فرمایا صاحب انہاں کو ملائکہ اور اگے نہ واپس گنا جی یا رسول اللہ، فرمایا دوبارہ تولو، کیا دوبارہ دکان والے کو بندہ گنے نہ سیب یا گنے چینی تے او کو آکھے جا دوبارہ تولو تلے سی او کو پتہ ہے دھک جو نہیں دکھنا دوبارہ تولے دے میرا عیب کھل دے اے مومنہ دے کم ہے۔ ہاں جی کلو کی چائے گنو چاہ ایک کنڈے دے تولو دے 2 گرام حسن بے کنڈے دے تولو دے الحمدللہ مومنہ دے کنڈے آپ بدل دے اے مطر وستی ملوک علی ترکڑی کھائے اے رب دی ترکڑی ہے بولو اے اللہ پاک دا ترازو ہے رب دے ترازو وچ کوئی رائی دے دانے دے برابر فرق نہیں۔ ومن یعمل مثقال ذرۃ خیرا یرا ومن یعمل مثقال ذرۃ شرا یرا، جے برائی کی دی او بھی ضائع نہیں، جے اچھائی کی دی او بھی ضائع نہیں، اچھائیاں ہے پڑنے برائیاں بے پڑنے بندہ گرفتار تھی کہ ویندا پہ حضور واپس آ بھائی دوبارہ تولو، جلے دوبارہ تولیا گئے اللہ تبارک و تعالی دے حضور میرے پاک نبی عرض کرسن مولا این بندے دی ایک نیکی میرے کول ہے تیری اجازت ہوے تے میں دے نیکی والے پڑھے جی نیکی رکھا جا۔ اللہ فرمائے دی مابو پوچھن دی کیا لوڑ ہے رکھو اگر تواڈے کول ہے حضور نے پرچی رکھے سن او جیڑا نیکی والا پڑھنا اوتے ٹنگیا کھڑا سی بس پرچی آمن دی دے یا کم زمین لگ سی برائیاں اوتے اچھائیاں تلے نیکیاں ود میں سے گرفتاریاں ختم ہاتھ کڑیاں کھول میں سے جنت دا پروانہ مل ویسی جنت دا ٹکٹ ملے سی فرمایا بانجو جنت وچ تو جنتی ہو گئے او بندہ جنت بننے دی بجائے حضور دے سامنے ہاتھ بد کے آگے کھڑ ویسی صحیح فرمایا کیا مسئلہ ہے جنت نہیں ویندا کریم جنت دے وینا پر ایک مہربانی تے کرو اے جڑی پرچی تو سب میرے نام اعمال پوائیے نیکیاں میں کو جنتی بنائے جس پرچی نے اس وچ ہائی کیا میں تے منہ مکالا ملے دا رہیاں میں تے زندگی وچ کڑھا کوئی چنگا نہیں کیتا کڑھا اچھائی نہیں اذان تھی رہ گئی ہے میں گھر بیٹھا رہ گیا میں لوکاں دی بیٹھ کے آباد کیتے میں رب دا گھر آباد نہیں کیتا میں اخبار تے پڑھیے پر میں قرآن نہیں پڑھیا میں لوکاں دی تعریف کیتی ہے میں سیاسی دھرنے تے ویندا ہم پر میلاد وچ نہ ویندا ہم میں لوکاں دا کاراں دا چویندا ہم پر حضور دا نام عمران خان دی گڈی چومنا لوگ ناجائز نہیں سمجھتے زرداری دی گڈی چومنا لوگ ناجائز نہیں سمجھتے نواز شریف دی گڈی چومنا لوگ ناجائز نہیں سمجھتے لوگوں کو تکلیف ہے حضور دے نام نال حضور دا نام چمو تے انہاں دا منہ خراب تھی ویندے اتے نہ چمو جائز نہیں میں کہ منحوس منہ تے ہاتھ رکھ ظالما اسا جب تک جیتے ہیں حضور دا نام چومے دے راسو حضور دا میلاد دی منے دے راسو اللہ اور نال بولو